طور تے اوقات ہی نہیں کہ میں انہاں دی تذکیر۔ کیا بات ہے۔ میرا نہیں قد کاٹھ کہ میں انہاں دی تعزیت لکھاں یا پڑھاں، میرے چ ہمت ہی نہیں ہے۔ کیا بات۔ حکم ہا بھائی ندیم دا۔ جی ارشاد۔ حاضری دے طور تے بھائی ندیم، صرف میں اتنا آکھساں کہ زر ڈاڈھی شے میں منیا اے، پر چنگا سجن اوقات وچ ڈاڈھا اے۔ واہ، واہ۔ واہ، واہ، کیا خیال، کیا خیال۔ کیا بات۔ چنگا سجن اوقات وچ ڈاڈھا، کیا بات ہے۔ زر ڈاڈھی شے پر منیا اے، چنگا سجن اوقات وچ ڈاڈھا اے۔ سپ نالوں زہر تاں کرلے وچ ڈھیر اے، سپ کڑما جات وچ ڈاڈھا اے۔ واہ، واہ۔ اور جیویں جنس انسان دیاں قوماں وچ جیہڑا سید ذات وچ ڈاڈھا اے۔ واہ، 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 واہ۔ انھے وانگوں صدمہ نکھڑ گیاں دا، باقی لکھ صدمات وچ ڈاڈھا اے۔ واہ، واہ۔ اور چلو میری حاضری ہو جاسی۔ استاد جی، طیب صاحب جس رنگ دے وچ زندگی گزار گئے، سانوں انہاں دیاں چند گلاں یا ساریاں گلاں چنگیاں لگیاں تے اج اسی انہاں دی وجہ توں اکٹھے آں۔ کیا بات۔ اسے طرح میں آکھساں کہ جے سینے وچ صبر ہووے تاں زندگی ہک اثاثہ ہے۔ بلکہ سینے وچ صبر ہووے تاں زندگی ہک دلاسا ہے۔ کدی رخسار تے اتھرو، کدی ہوٹھاں تے ہاسا ہے۔ کیا خیال، کیا خیال۔ بہت اچھے راستے۔ اور کدی مغرور ہوندی ہے، کدی مجبور ہوندی ہے، کدی منگن توں سنگدی ہے، کدی عادت توں منگدی ہے۔ واہ، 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 واہ۔ کدی منگن توں سنگدی ہے، کدی عادت توں منگدی ہے۔ کدی مغرور ہوندی ہے، کدی مجبور ہوندی ہے، کدی منگن توں سنگدی ہے، کدی عادت توں منگدی ہے، کدی زر ویکھ نسدی ہے، کدی زر بدلے نچدی ہے۔ کدی زر ویکھ نسدی ہے، کدی زر بدلے نچدی ہے۔ کسے کنجری توں پچھے کوئی تاں زندگی ہک رقاصہ ہے۔ کسے کنجری توں پچھے کوئی تاں زندگی ہک رقاصہ ہے۔ کدی رخسار تے اتھرو، کدی ہوٹھاں تے ہاسا ہے۔ اور استاد جی دعا دیسو کہ کدی ایہہ تولا، کدی ماسا، کدی شاہی، کدی کاسا، کدی دعویٰ خدائی دا، کدی منظر تباہی دا۔ کدی تولا، کدی ماسا، کدی شاہی، کدی کاسا، کدی تولا، کدی ماسا، کدی شاہی، کدی کاسا، کدی روکن تے نہیں رکدی، کدی مکیاں وی نہیں مکدی۔ کدی روکن تے نہیں رکدی، کدی مکیاں وی نہیں مکدی۔ کدی پتری بنا چھوڑے، کدی اگ تے لٹا چھوڑے۔ کسے عاشق توں پچھے کوئی تاں زندگی سک دا کاسا ہے۔ واہ، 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 واہ۔ کسے عاشق توں پچھے کوئی تاں زندگی سک دا کاسا ہے۔ کدی رخسار تے اتھرو، کدی ہوٹھاں تے ہاسا ہے۔ اور سجی کدی پتھر چویندی ہے، کدی پتھر کٹیندی ہے، کدی پتھر مریندی ہے، کدی پتھر چویندی ہے۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ زندگی کدی پتھر کٹیندی ہے، کدی پتھر چویندی ہے، کدی پتھر مریندی ہے، کدی پتھر چویندی ہے، کدی طبلے تے سازاں وچ، کدی سجدے نمازاں وچ۔ ہائے ہائے۔ کدی طبلے تے سازاں وچ، کدی سجدے نمازاں وچ، کدی جنتی توں عام اندر، کدی کربل یا شام اندر۔ ودھاوے تاں خدا راحت، گھٹاوے تاں خدا راحت۔ جے تکیے نیک بندیاں نوں تاں زندگی ہک اثاثہ ہے۔ کدی رخسار تے اتھرو، کدی ہوٹھاں تے ہاسا ہے۔ اللہ حافظ۔ دعا ہے کہ خالق کائنات طیب صاحب دا سفر آخرت آسان کرے۔ آمین۔ سبحان۔ شاباش۔